کہ اہل بیت دی مثال انجے جی کن حضرت نوح علیہ السلام دی کشتی. امام فخر الدین رازی کس خوبصورت انداز نے وچ اہل بیت اور اصحاب رسول اکٹھا بیان فرما رہے ہیں. ارشاد فرمایا کہ میرے اہل بیت دی مثال انجے جی کون حضرت نوح علیہ السلام نی کشتی نی مثال ہے جیڑا اسے سوار ہو گیا وہ نجات پا گیا. اصحابی کن نجوم بِأَيِّهِمُ اقْتَدَيْتُمْ اهْتَدَيْتُمْ تے میرے صحابہ ستارے آ رہے ہیں جیڑا انہاں دی پیروی کرے سی وہ ہدایت پیسی. اتھے ایک جملہ ارشاد فرمایا امام فخر الدین رازی کہ کشتی نہ بھی ذکر ہے اور صحابہ کرام نہ بھی ذکر ہے کہ ہدایت دیونے والے ستارے یہ روشنی کریں تے انہاں نال جہت متعین ہونی جڑے لوگ ستارے سمجھنے کہ کیڑے پاسے وجنا کی کڑ وجنا. اس مقام ارشاد فرمائنے وَنَحْنُ الْآن فِي بَحْرِ التَّكْلِيفِ وَتَضْرِبُنَا أَمْوَاجُ الشُّبْهَاتِ وَالشَّهَوَاتِ وَرَاكِبُ الْبَحْرِ يَحْتَاجُ إِلَىٰ أَمْرَيْنِ أَحَدُهُمَا السَّفِينَةُ الْخَالِيَةُ عَنِ الْعُجُوبِ وَالثُّقُبِ وَالثَّانِي الْكَوَاكِبُ الظَّاهِرَةُ التَّالِيَةُ النَّيِّرَةُ. میں برکت واسطے عبارت پڑھی جی تو ساں معلوم ہوئے کہ جڑی چیز میں بیان کر رہے ہیں یہ چوٹی تو مفسر فخر الدین رازی بیان کر رہے ہیں. یہ کوئی اس طرح سنی سنائی کوئی حکایت یا کہانی آپ حضرات دے سامنے نہ عرض کر رہے ہیں بلکہ مفسرین دی تحقیق آپ حضرات دے سامنے پہ رکھنا. تو ارشاد فرمائنے کہ اس مقام کہ اسی سارے لوگ جڑے ہیں امت مصطفیٰ اسی ہونا ایک سمندر اچ موجود تکلیف نے سمندر اچ موجود پریشانیاں نے سمندر اچ موجود تے ہون جڑا بندہ سمندر نہ جس سفر کرنا اسا دوں شاہی نہیں لوڑے اسا کشتی نہیں بھی لوڑے تے کشتی کیڑے پاسے ونجنی اسا اس نی رہنمائی نہیں بھی لوڑے. دو چیزاں دی ضرورت ہے. امام فخر الدین رازی فرمائنے اسی اس دنیا نے اس سمندر جرانے پہ ہیں اور اس نے وچ اساں پریشانیاں اور اس نے وچ اسیڈے واسطے الجھنان تے اساں منزل مقصود والے پاسے وجنا. تو ارشاد فرمایا کہ ہون جڑا بندہ اس سفر نے وچے اساں دو چیزاں دی ضرورت ہے. کشتی دی ضرورت ہے جس کشتی وچ عیب نہ ہوئے اس نے وچ سوراخ نہ ہوئے جو پانی ونجے تو اس نے وچ پانی نہ آ ونجے. اس مضبوط تے خوبصورت کشتی بھی ضرورت ہے تے روشنی کرنے والے ستارے بھی اسا ضرورت ہے. تے جس لے کشتی وچ سوار ہوئے تے اپنی نظر انہاں ستارے ہوتے رکھے تے اے بندہ سلامتی نال کنارے لگ وے. اس تو بعد ارشاد فرمائنے کہ اسی جڑے اہل سنت ہاں امام فخر الدین رازی فرمائنے کہ اسی جڑے اہل سنت ہاں اسی آل محمد دی محبت علی کشتی سوار بھی ہاں تے صحابہ کرام تو ہدایت بھی کیوں نہیں پہ. اہل بیت علی کشتی بھی اسٹے کولے تے صحابہ کرام دی رہنمائی بھی اسٹے کولے جس لئے ان ساری چیزیں اکٹھیاں ہو گئیاں تے اللہ دے فضل نال وقت اے امید ہے کہ اللہ پاک جل شانہ اساں سلامتی نال توڑ چاڑ